ضرب لگی جلدیر امیر حسین علی امیر لکھیا پاک جنازہ بے کفن امیر حسین علی امیر لکھیا پاک جنازہ بے کفن امیر حسین لا ریب خطیب ہے پنج بنتا جو شاد دے خطبے دے داگے کربلا دولا شام توڑی جند لب دے قرآن چھڑی داگے جند حضرت عشق تباف کیتے مخلوق حیران کرے داگے اے منظر یا میرے درد بھرا کائنات دجگر چر داگے اے منظر یا میرے درد بھرا کائنات دجگر چر داگے امی علیہ تاج بدل اولاد دے سر سو جگہ گھر میں چٹر دے بابا ہومنے اولاد دا روز دا حج ہے کعبہ قبلہ کعبہ او میاں کری امری وجہتا ہو قدم دے یارو جنت دا دروازہ ہوئے ماں پیو راضی جنت ملسی ہے رب رسول دبا جیرے چیرے کچھ آئے واسطے تو ساسا سارے پیچھے کچھ نہیں واسطے ہے انہیں بعد جیرے آنکھ تیسی بل پتہ ہی پتہ بل ہمیشہ واسطے چیرے موں لوکویشن دیکھنا لے گولیشن واسطے موں لگر کونا وہ ایک چٹھی ہے ان دی انتظار ہے مولوی پیر ملک خان سارے کو انتظار ہے وہ چٹھی کیا ہے جنہیں ملی بل سارے الوداع کرنے لے کوئی انکار نہیں کر سکتا کہ بل میں علیدہ ہوتا جے کو ملیا موت جا چٹھیاں جے کو ملیا موت جا چٹھیاں او صورتہ ورنہ جٹھیاں او صورتہ ورنہ جٹھیاں جے کو ملیا موت جا چٹھیاں او صورتہ ورنہ جٹھیاں او صورتہ ورنہ جٹھیاں جے کو ملیا موت جا چٹھیاں او صورتہ ورنہ جٹھیاں او صورتہ ورنہ جٹھیاں ہر جنس پساری وکادی ہر جنس پسارے وکادی او ملی خبر نہ نکھر گیا دی او ملی خبر نہ نکھر گیا دی جرا بل موت بزار جب کیا او صورتہ ولنا چٹھیاں جے کو ملیا موت دا چٹھیاں کوئی آن دبے حال انہاں دا کوئی آن دبے حال انہاں دا جرا صورتہ خواباں وچ آ آن کرن گالی مٹھیاں مٹھیاں او صورتہ ولنا چٹھیاں جے کو ملیاں موت دا چٹھیاں او
صورتاں غلار تھیاں یہ کو ملیاں موت دا چٹھیاں او صورتاں غلار تھیاں قابل ساد احترام میرے آئے ہوئے تمام معززین و حاضرین و ناظرین و سامعین تمام میرے بزرگ نوجوان مومن محسن کے مخلص اپنے تمام بزرگوں کو سب تو پہلے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ سلام کے بعد عرض اللہ رب العزت اپنی رحمت خاص کا صدقہ مدینے